او میں گبھرو شیر پنجاب دا۔ او میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ او میرے دویا دنیا مندی، میں راکھاں اپنی آن دا۔ جی السلام علیکم دوستو، کی حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ تے دوستو، پنجابی شوق خوش آمدید کہنے آں۔ تے پچھے دیکھ سکدے آ فیصل آباد دا لاری اڈا تہانوں نظر آ رہیا، ٹھیک ہے۔ تے رات نوں تقریباً کوئی 12 توں اپر the time ہو گیا۔ آبو نہیں بجا، تسی ویڈیو دیکھ کے دیکھو گے۔ ایہہ لین والی ویسے اپنا اڈے پہنچے آں۔ گڈی ہلے آ رہی ہے، گڈی تقریباً ڈسکورٹ توں اجے پچھے ہی ہے۔ تے گڈی دوستو ڈسکورٹ توں ہلے تقریباً تھوڑا پچھے ہیگی آ، قریب ادھے پونے گھنٹے تک پہنچن والی ہے، یعنی کہ 12:30، 12:45 وجے تک امید ہیگی ہے کہ گڈی فیصل آباد اڈے چ آ جائے گی، ٹھیک ہے۔ تے آہ تسی پچھے دیکھ سکدے ہو میرے فیصل آباد دا لاری اڈا ہیگا۔ تہانوں میں بیک کیم نال دکھا دیاں گا ذرا، تہانوں پتہ چل جائے گا۔ تے کلا سیگا، میں کہیا چلو دوستاں نال تھوڑی جیہی ویڈیو شیئر کر لئیے کہ پتہ چل جائے کہ واقعی صحیح کہندے نیں کہ پیسے کماؤنے سوکھے نہیں ہیگے۔ ایہہ 38 نمبر سٹینڈ ہیگا نا راولپنڈی کامونکی مریدکے والا۔ گڈی آ رہی ادھروں بہاول نگر، وہاڑی ادھرلے علاقے چوں آ رہی ہے تے اوتھے رکے گی، کشمیر جانی ہے اگے۔ تے ایہہ وی چلو آسانی ہو گئی کہ پتہ چل گیا۔ پہلے نہیں سی پتہ کہ کشمیر نوں گڈیاں جاندیاں، کشمیر جانور بھیجنے مشکل ہوندے سیگے۔ اوہ بھیجی دا سی اودھر دی جا کے پہلے اپنا، اللہ تہاڈا بھلا کرے، پنڈی، تے پنڈیوں فیر اوہ لے کے جاندے سی۔ ہن ڈائریکٹ کشمیر بھیجن دی وی آسانی ہو جائے گی۔ تے میں ویڈیو بنان دا مقصد ایس ٹائم ایہی سی، میں کہیا دوستاں نوں ذرا پتہ چل جائے گا کہ یار ارسلان بھائی ویکھو تہاڈے واسطے کتھے تہاڈے شوق واسطے نکلے نیں، کتھے کتھے جے تہاڈے شوق لئی ویڈیو بنانی چاہیدیاں وا۔ تے اپنے فیصل آباد دے اک بندے نیں، تے کہہ لو کہ جتھے میری رہائش ہیگی ہے، میرے بالکل قریب ہی رہندے آ، ہمسائے کہہ لو میرے نیں۔ تے ایہہ سعودیہ چ ہوندے، ایہناں نے میرے نال رابطہ کیتا کہ ارسلان بھائی اک بولی دا بچہ لے کے جو اچھی بلڈ لائن دا، اور الحمدللہ بچہ وی اوہناں بڑا اچھا لے کے دتا وا۔ ایہہ تے میں تہانوں گھر پہنچا کے ذرا اگلا حصہ نا دکھا دیاں گا فیر صبح انشاءاللہ جے میں خیر نال پہنچاں تے کیہڑا بچہ، تے باقی فیر جدوں لین آن گے تے باقی تہانوں اودوں وی ویڈیو چیک کراواں گا۔ ایہدا مکمل ڈیٹا وا اپنے کول اویلیبل ہیگا وا، ماں پیو دا، ہر چیز دا جیہڑا نا کراس دا وغیرہ وی، اوہ وی میں کوشش کراں گا تہاڈے نال شیئر کراں۔ دوستو، جداں دا گڑ پانا اوداں دا مٹھا ہوندا جے۔ بھائی نے پیسے خرچے آ تے انشاءاللہ چیز وی اوہناں نے بڑی اچھی لئی ہیگی۔ آہ ویکھیا نا پچھے صادق آباد ٹائم دیاں لائٹاں چل رہیاں ہیگیاں۔ ہن ویکھو تسی بچہ چیک کرو تے کمنٹ کر کے دسیو کہ اج دی ویڈیو دے متعلق تہاڈا، ساڈے کم دے متعلق، ساڈی ایفرٹ دے متعلق تہاڈا کی کہنا دوستو۔ تے ملدے آں انشاءاللہ نویں ویڈیو نال۔ تسی بچہ چیک کرو تے نیکسٹ ویڈیو چ فیر جدوں اوہناں دے لین والی اوہناں دا بیٹا آئے گا تے اوہ فیر ویڈیو بناواں گے اک الگ نال۔ چلو چیک کرو ویڈیو، فیر ملدے آں فیر۔ جی دوستو، ایہہ جیہڑا بچہ جیہڑا اپنا اڈے چ لین واسطے راتی پہنچیا سیگا، ایہہ گھر دی ویڈیو اپنے دی، میں کہیا دوستاں نوں چیک کروا دئیے۔ ایہہ بولی بچہ جے، ٹھیک ہے۔ اگلی ویڈیو چ دیکھو گے، تہانوں میرے بیٹے نال ملاواں گے بھائی دے، جیہڑے لین لئی ساڈے کول پہنچن گے، تے نالے تہانوں ایہدے وی ماں پیو وی دکھاواں گے، تہانوں پتہ چل جائے گا دوستو کہ کیسی کوالٹی the بچہ جے۔ ٹھیک ہے، ایہہ ماشاءاللہ بچہ چیک کر لو، ایہہ بولی دا جے، بڑا شرارتی بچہ جے۔ اوئے، ایہہ دیکھو، خوبصورت، بالکل اپنے پیو دی فوٹو کاپی، خوبصورت چیز ہے جناب عالی۔ تے تہاڈے واسطے دوستو، تہاڈے شوق دی خاطر دیکھو، ادھی رات پہنچے آں اوتھے۔ 12:30 وجے تاں گڈی آنی سی، میں گڈی وی لیٹ آئی ہے، تقریباً گھنٹہ انتظار کرنا پیا اڈے دے وچ بہہ کے، ٹھنڈ وی بڑی سی۔ بہرحال تہاڈے شوق دی خاطر دوستو، اسی کہی دا کہ چلو ساڈے ذریعے لوکاں دے شوق پورے ہو جاندے جناب، ہور کی چاہیدا سانوں۔ ایہہ چیک کر لو، ناں ویکھو ہن کی رکھدے نیں ایہدا۔ بہرحال تسی چیک کر سکدے او، دیکھ لو اک دفعہ تسلی نال۔ اوئے، ٹھیک ہے، ایہنوں آواز دیو ذرا ادھر۔ ایہہ دیکھ لو دوستو، ٹھیک ہے، ایہہ سی جیہڑی رات لین واسطے اڈے چ پہنچے سیگے۔ تے انشاءاللہ نیکسٹ ویڈیو تہانوں اوہناں دے بیٹے نال ملاواں گے تے فیر تہانوں دساں گے ایہدی بلڈ لائن بارے وغیرہ وی، سارا جیہڑا سسٹم آ، ایہدا ماں پیو وی، سانوں ویڈیو سارا کچھ اوہ وی دکھاواں گے۔ تے دوستو، پنجابی شوق تے نئے ہو، سبسکرائب کرو، ویڈیو نوں لائک، شیئر، کمنٹ ضرور کریو۔ نمبر نیچے چل رہیا ہوندا، کوئی چیز چاہیدی ہووے تے رابطہ کرو، انشاءاللہ سیفلی تہاڈے تک پہنچاواں گے وی۔